اچھا یار، چھوٹی جیہی ریکویسٹ اے اک، جے تسی ساڈی ویڈیو نوں کلک کر لیا نا، تھوڑا ایہنوں پورا دیکھیو۔ سانوں نا تھوڑا واچ ٹائم لوڑ آ مونیٹائز واسطے، ساڈا تھوڑا جیہا گھٹدا وا، تھوڑا نیڑے لگ جائے گا اوہ۔ جے تہانوں ساڈا ولاگ ودھیا لگے تے لائک we کر دیو تے چینل نوں سبسکرائب we کر دیو۔ مہربانی۔ اوئے، اوئے، ارے آ۔ تینوں بارش وچ وی سکون کوئی نئیں ہیگا۔ کی پچھدے ہو یار؟ ہاں۔ اسیں تاں پیاز لدے سیگے۔ اچھا۔ میں کہیا بارش آ، پیاز نہ خراب ہو جان، میں گھر جاواں، لیکن جھمب جان ہی نئیں دتی گھر۔ بہت تیز ہوا، بہت تیز اے نال۔ ہور بہہ جا، آ جا۔ چاہ، تیرا وڈکا گیا اندر۔ آہ تہاڈا موٹر سائیکل ہی کھڑا۔ ہاں۔ وڈکا تیرا اندر گیا چاہ دا کہن واسطے۔ ہاں۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ صبح دی نا ہلکی پھلکی گڑ مڑ لگی ہوئی سیگی، راتی وی چنگی ہنیری چلدی رہی اے۔ میں 8:45 وجے آیا مربعے، بارش رکی تے میں کہیا جا کے پٹھے وڈھ لیاواں، فیر میں کہیا دھپ نکل آئی نا تے کم ہور تیز ہو جائے گا۔ مغرب والی سائیڈ توں نا بدل فیر دوبارہ پھر کے آ گیا۔ پٹھے تھوڑے جیہے وڈھے سیگے تے مڑ کے آ کے نا میں اودھر والی بیٹھک چ، جتھے میں اودھر بارش دے وچ بیٹھا سی نا، اوتھے آ کے بہہ گیا تے بارش جیہڑی نا باہر بہت تیز اے۔ اصل چ نا بارش دے نال ہوا دی سپیڈ جیہڑی نا بہت زیادہ، جیہدی وجہ توں نا بارش بہت تیز لگدی اے۔ آہ منڈا ہن آیا پیاز ویچدا، وسیم، اگے میرے کول کم وی کردا رہیا ایہہ۔ تسی پچھلے ولاگاں چ دیکھیا ہونا۔ ایہہ ہن آیا، کہندا یار میں جانا تے گھر سیگا، پیاز گلے ہوئے نیں، پر لوڈر جیہڑا نا چلدا کوئی نئیں ہیگا، ہوا جیہڑی نا بہت تیز آ۔ ہن دیکھدے آں بارش کنی کو آندی اے تے اسیں کدوں پٹھے وڈھ کے جیہڑے نا گھر جاندے آں۔ بارش تے ہن ہور تیز ہو گئی اے، جے ایسے سپیڈ نال چلدی رہی نا، تھوڑی دیر چ پانی پانی ہو جائے گا۔ موسم دی رپورٹ چیک کردے آں۔ پہلے 3 دن تے بارش اے، مڑ کے اگے فیر صاف آ موسم۔ اج وی بارش دسی ہوئی اے۔ اج دی بارش 12 وجے توں بعد فیر دوبارہ۔ تے کل دی چیک کردے آں، کل نوں جیہڑا نا آئسولیٹڈ تھنڈرسٹارم، مطلب گل دا وی برف والی بارش، تے اوہ وی میں کہندا پورا دن نئیں آ، نئیں وقفے وقفے نال ہیگی اے تے رات نوں فیر لگاتار آ۔ چاہ وی ساڈی آ گئی اے۔ ہاں، ٹھیک اے، ٹھیک۔ بارش وی باہر رک گئی ہن۔ بارش تے گئی اے رک، چاہ پی لئیے نا، فیر چلدے آں مربعے۔ بارش اینی کو ہو گئی نا، وڈھاں چ نا تھوڑا تھوڑا پانی کھلو گیا۔ آہ سڑک دا حال وی دیکھ لو، آہ نال والے وڈھ ایدھر وی دیکھ لو۔ کنیاں فیر آنیاں شروع ہو گئیاں۔ اس توں پہلے کم ودھے، پٹھے اسیں وڈھ لئے ویسے۔ اگے میں ایتھے پلی دتی سی، میرا موٹر سائیکل سٹارٹ نئیں ہوندا جے تے پلگ تے پانی پے جاوے۔ ادھے گھنٹے توں زیادہ ہو گیا میں کھڑا۔ مذاق نئیں کردا۔ ہن جانا نئیں گا ہجے۔ جتیاں لا دئیے ایتھے، نئیں تے کھب جانیاں وڈھ دے وچ۔ ٹرن کر کے سٹارٹ ماری تے۔ چلو، موسم خراب ہیگا، ہور دوبارہ ہو جائے گی۔ نہیں، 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 اک واری فیر۔ یہ دیکھیں جناب، کبوتر مرا پڑا ہے اور اس کا شکار کس نے کیا ہے، یہ جان کر آپ کو بہت حیرانی ہوگی۔ ویسے تو یہ بہت بات مشہور ہے کہ شکار جو ہے وہ لگڑ بگڑ کرتا ہے۔ یہ دیکھا، میں نے کہا تھا نا یہ اٹھا لے گا، اب اس نے اٹھا کے ثبوت دے دیا نا آپ کو کہ یہ اٹھا بھی لے گا اور کھا بھی لے گا۔ نمائش کراؤ اس کی بھائی اچھی طرح سے۔ ہاں بھائی، یہ لکا کبوتر ہے۔ لکا کبوتر ہے یہ۔ اس کے بالوں پہ یہ بال ہیں۔ اچھا، اس سے آپ کو پتہ چلا یہ لکا ہے؟ اور یہ کٹ بھی، اس کے پر کاٹے ہوئے ہیں۔ اچھا۔ اور اس کو لگڑ نے پکڑا ہے۔ لگڑ نے پکڑا ہے، وہ کیسے پتہ لگا جی لگڑ نے پکڑا؟ دیکھیے، اس کی آنکھ بھی نوچی ہوئی ہے، اس کی چونچ بھی، اس کی گردن بھی۔ اچھا۔ بارش نا فیر دوبارہ تیز ہو گئی اے، اسیں ہن چلے گھر۔ ہم آ جا۔ گھر اسیں واپس پہنچ گئے، پر سارے نا گلے ہو گئے آں۔ ہجے اسیں کھاد پاؤندے پئے سی تے بارش جیہڑی نا تھوڑی تیز ہوئی آ۔ اسیں جلدی جلدی کھاد پا کے نا گھر آن دی کیتی۔ ہجے راہ چ آندے پئے سی، بارش جیہڑی نا ہور تیز ہوئی تے سارے اسیں گلے ہو گئے اوکا۔ ہن نہاندے آں، نہا کے کپڑے چینج کردے آں۔ راتیں اسیں کسے کول پانی منگیا ہویا سیگا، کھاد فیر وی پانی سیگی۔ ہن پا تی آ، جے بارش واہوا ول لگ گئی نا، فیر سانوں پانی نہیں لانا پئے گا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوہ گرم مصالحہ نہیں پیسیا ہویا۔ اوہ پچھے پیا۔ کیہڑا؟ آہ مرغی مصالحہ وا، ہلدی پاؤڈر، آہ قورمہ مصالحہ بلکہ، ہاں۔ گرم مصالحہ کون؟ کتے وی نہیں۔ کیوں؟ ویسے تیرے کول ہی آیا۔ نہا دھو کے۔ اوہ گلا ہو گیا سارا بارش چ یار۔ کنے، 10 روپے دی ہے؟ ہاں جی۔ چل ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال آ؟ کدھر گیا سی؟ اپنا وزن کر کے دیکھیے۔ 50۔ بارش ہووے تے نال فیر جھڑی لگی ہووے، اوہ وی 3-4 گھنٹے ہو گئے ہن، فیر پکوڑے تے نال لازمی آ۔ ہن پکوڑے بناواں گے مٹھے وی، تے نال میں بیسن لے کے آیا، نال فیر نمکین پکوڑے وی بناواں گے۔ پکوڑے تاں تھوڑے جیہے بنے آ تے اسیں چک لئے کھان واسطے، نمکین وی آ تے نال جیہڑے نا مٹھے وی۔ بارش دے وچ نا مٹھے پکوڑے جیہڑے بڑا مزہ کردے آ۔ اک واری ہن کھاواں گے، اک واری فیر شام دی چاہ دے نال فیر دوبارہ۔ گلیاں بھریاں کھڑیاں پانی دے نال۔ تے راہ ٹھیک وی رہ گیا جان واسطے۔ نہیں، اودھروں چلدے آں۔ آہ رستہ ٹھیک آ۔ تقریباً 4 کو وجے سورج نکلیا سیگا، اسمان جیہڑا نا صاف ہو گیا اک واری تاں۔ باقی موسم جیہڑا میں چیک کیتا دوبارہ نیٹ تے، اوداں ہی آہندا پیا بارش جیہڑی نا ہوئے گی۔ ہن چلدے پئے اسیں گراؤنڈ والی سائیڈ نوں، دیکھدے آں منڈے شنڈے کھیلدے آ کہ نہیں۔ چلاں۔ ہور توں کھیلن چل۔ گراؤنڈ دے وچ؟ پتلا ہونا چاہندا۔ پتلا توں کافی ہو گیا اگے نالوں تاں ویسے۔ ہاں، ہن تے ایویں آسرے والی گل آ تیری۔ تھوڑا۔ ایہنے نہیں پتلا ہونا ہیگا، ایہدی خوراک ویسے ٹھیک آ ماشاءاللہ۔ ایہہ کرکٹ کھیلن نہیں سی واسطے آندا۔ اوہ ارائی دی وی بنا کے۔ اوہ ساڈا گوانڈھی آیا کھڑا۔ اوہ دیکھ، آہ دے نال چھکا، او دفع ہو جا، گھر چل جا، جا۔ اگے اک دن میں آیا، چھ دے چھ چھکے کھادے توں، اج فیر توں اوہی کم شروع کیتا ہویا۔ گراؤنڈ چ میں وڑیا ہجے تے پہلا چھکا اوہنے ٹھوک تا تینوں۔ اوہ تیرے نال دھنی تائیں آندا منڈا، دھنی تائیں تیرے، جیہڑا تیں چھکے مارن ڈیا۔ بھائی، ادھر وی بنا لے، کیمرہ لگا۔ تیری بنا لواں میں، کیمرہ ساڑ لواں پہلاں میں، باقی خیر آ۔ ہیں؟ بتھیرے بندے جاندے۔ آہو۔ اوئے اوئے کوئی ایداں دی بال کرا تے وکٹ پٹے یار، پہلی بال تے۔ اوئے بال کراندا پچھے وکٹ پٹنی۔ White ball. ایداں نہیں ماردا، سدھا ماردا پیا ہتھ۔ 77 سکور رہ گیا پچھے ہن۔ ویڈیو۔ یوٹیوب تے۔ یوٹیوب آ بھائی، چینل آ۔ چینل آ؟ ہاں۔ راشد ولاگ۔ ہاں۔ راشد شہزاد ولاگ دے نال۔ ہن سبسکرائب کر دتی تے سائیں والا گھنٹا وی بجا۔ چپ لا، ویڈیو بنا رہے۔ دو بال پنج ہوئے۔ ست سی یار۔ بال، بال بیٹا، بہت اچھا۔ انگلی نوں فل جوڑ۔ گرپ نہ۔ انگلی جوڑن نال کی ہوندا اے؟ ہیں اوئے؟ اوئے، انگلی جوڑن نال کی ہوندا؟ نہیں، گرپ اوہدے، ہتھ چھوٹا، گرپ نہیں پیندی اوہدی۔ ایہہ توں بلے تھلے دے تی نا۔ دو بالاں ٹھیک کرانا، تین لڑنی۔ لے، ساڈا گوانڈھی چلا گیا ہن کھیڈن واسطے اگے، اللہ خیر کرے۔ سپن بال۔ آؤٹ ہے، ادھر چیک کر لو۔ ری پلے دے وچ چیک کر کے دکھاندے منڈیاں نوں، آؤٹ ہیگا کہ نہیں۔ آؤٹ آ، صاف آؤٹ ہے ایہہ تاں۔ اوئے ڈبل تے گیا۔ چھکا۔ واہ بھائی واہ۔ گوانڈھی واسطے تاڑیاں مار دو۔ او لائن چلدی پئی، لائن۔ ٹچ، چل با۔ آ گیا انضمام الحق۔ نہیں یار، توں کھیلنا چنگا پیا سیگا، پر جلدی کر گیا توں۔ دو چھکے مار لئے سی، بتھیرے سیگے۔ جلدی کی، توں فیر مینوں شاباش دے دتی سی فیر۔ اوور تھوڑے سی، دو چھکے لا بندہ۔ چلو ایہہ وی بچا۔ اسمان تے نا چند نکلیا ہویا، تارے وی نکلے ہوئے اتے، بدل شدل کوئی نہیں فی الحال۔ اسمان تے ہے بالکل صاف۔ شامی نا گوگل ویدر والیاں دا نوٹیفکیشن آ گیا سیگا وی کل نوں صبح نا فیر بارش آ۔ ایہہ پہلوں ہی بندے نوں ڈرا دیندے آ وی کل نوں آہ کم پینا وا۔ ہجے گرمی کل نوں پینی ہوندی اے، پہلاں اوہناں the message آ جائے گا وی نا جیہڑا کل نوں ٹیمپریچر آ نا اج نالوں 3-4 سینٹی گریڈ نا اتے رہے گا۔ تے بندہ نا اودوں ہی گرمی لگنی شروع ہو جاندی اے وی کل نوں اینی گرمی ہونی اے۔ شامی فیر اسیں گئے سی گراؤنڈ، اوتھے اسیں پہلوں کھیلدے رہے اس گراؤنڈ چ۔ ہن تے خیر منڈے ہی کھیلدے چھوٹے۔ تے اوتھے واہوا گپ شپ لائی رکھی اوہناں نے، شغل لائی رکھیا۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سی، تہانوں کداں دا لگیا کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔